حسین پاک بے صبر نہیں ہوئے، کیونکہ انہاں نوں پتہ سی، إن الله مع الصابرين۔ انہاں قرآن پڑھیا ہی مصطفیٰ کولوں سی۔ جنہاں لوریاں قرآن دی تلاوت نال لئیاں ہون، انہاں نوں کون سمجھا سکدا ہے کہ قرآن درس کی دیندا ہے؟ جنہاں دے گھر قرآن نازل ہویا، پھر او وقت وی آیا جنہاں لوگاں نے اکھاں نال ویکھیا کہ حسین نوں سرکار موڈیاں تے بٹھایا، اپنیاں زباناں چسائیاں، ویکھن دے باوجود، حسین دے خطبے سنن دے باوجود بے ایماناں نے بالکل رعایت نہ برتی۔ تاریخ شاہد ہے، اک اک کر کے 72 نفوس ذبح کیتے، لیکن حسین دی جرات نوں سلام۔ شبیہ رسول علی اکبر شہید ہوئے، حسین بے صبری دا مظاہرہ نہیں کیتا۔ علی اصغر ہتھاں تے شہید ہوئے، حرملہ نے تیر کھچیا، گلے وچ پیوست ہویا، بازو وچ کھبیا، حسین نے تیر کھچیا، بے صبری دا مظاہرہ نہیں۔ آسمان ول رخ کر کے عرض کیتی، اے پاک پروردگار، جس رضا وچ تو راضی ہیں، حسین وی راضی ہے، تو لے کے راضی ہیں، میں دے کے راضی ہاں، تو کٹ کے راضی ہیں، میں کٹوا کے راضی ہاں۔ حسین ڈولے نہیں، متھے تے پریشانی the what نہیں۔ اک اک کر کے شہزادہ قربان کیتا، عون و محمد دی جوڑی قربان کیتی۔ انہاں بچیاں دے وی حوصلے ویکھ۔ مورخین نے لکھیا، جدوں ننھے شہزادے عون و محمد گئے تے یزیدیاں نے ویکھیا، ویکھ کے آکھیا کہ اے محسوس ہوندن، اے تے نکے نکے بال ہن، انہاں نوں پانی دا لالچ دیو، اے حسینی لشکر چھڈ کے اساڈے ول آن گے۔ ننھیاں نوں پانی دا لالچ دتا گیا۔ او پترو، تہاڈے مامے ول پانی دا قطرہ وی نہیں، آؤ اساڈے ول، پانی دیاں گے، مال منگو گے دیاں گے۔ ننھیاں نے آکھیا، دنیا دے کتیو، تہانوں نہیں پتا اسی کدے پتر ہاں، ساڈی رگاں وچ کدا خون ہے۔ اے یاد رکھنا، محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے ہیں، جو بن پانی کے تر رہتے ہیں، مرجھایا نہیں کرتے۔ شہزادیاں نے کوئی آفر قبول نہ کیتی، ٹھکرا دتی۔ تے جنہاں نوں ماں خود بنا پھبا کے گھلیا، پگاں سر تے آپ رکھیاں، تلواراں آپ پکڑائیاں، پھر اس ماں دی جرات ویکھ جیہڑی پردے وچوں ملاحظہ پئی کردی۔ ننھیاں نوں کھلار کے گردناں قلم کیتیاں گئیاں، ادھروں سر دھڑ توں جدا ہوئے، ادھر سیدہ پاک سجدے وچ۔ حسین پاک نے آکھیا، زینب، حوصلہ کریں، صبر دا دامن نہ چھڈیں۔ سیدہ نے سر اٹھا کے آکھیا، اے حسین، اے نہ سمجھیں میں کوئی بے صبری دا مظاہرہ کیتا ہے۔ جے تیریاں رگاں وچ حیدری خون ہے، میریاں رگاں وچ وی حیدری خون ہے۔ تو وی زہرا دا دودھ پیتا ہے، میں وی زہرا دی بیٹی ہاں۔ آکھے سجدہ لمبا کیتا ای، میں تے اس واسطے سمجھیا۔ آپ نے فرمایا، اے ویر حسین، سجدہ اس توں کیتا ہے کہ مولا تیرا شکر ہے، میری قربانی قبول کر لئی۔ میری قربانی قبول کر لئی۔ آندھی سے اک چراغ سرِ شام بچ گیا، ارے آندھی سے اک چراغ سرِ شام بچ گیا، زینب کو دو دعائیں کہ اسلام بچ گیا۔ اک اک کر کے پھل قربان ہو رہے ہیں۔ ابن عساکر نے لکھیا، جس وقت 18 سال دے علی اکبر جوان دی میت زمین تے آئی نا، حسین پاک نے ہتھاں تے چکیا۔ حسین پاک دی داڑھی دا وال کوئی سفید نہیں سی، لیکن جدوں 18 سال دا جوان ہتھاں تے آیا، سید دی ساری داڑھی سفید ہو گئی، لیکن پھر بھی بے صبری نہیں۔ حتیٰ کہ آخری وقت آیا، سیدہ زینب کول بیٹھیاں نیں، 72 نفوس ٹھکانے لا چکے نیں، ہل من مبارز دیاں آوازاں پے رہیاں نیں۔ حسین پاک دیاں اکھاں بھر آئیاں۔ جدوں حسین روئے نا، تے سیدہ زینب نے آکھیا، ویر حسین، رون دی وجہ کی ہے؟ علی اکبر دی لاش ڈگی، تسی نہیں روئے۔ تصویر حسن قاسم الوداع ہو گئے، تسی نہیں روئے۔ عون و محمد دیاں لاشاں چکیاں جے، نہیں روئے۔ عباس دے کٹے بازو چائے جے تے نہیں روئے۔ ہن کیوں روئے ہو؟ حسین نے آکھیا، اج دن کی ہے؟ سیدہ آکھیا، جمعے دا دن ہے۔ حسین آکھیا، رونا اس توں آیا ہے کہ جنہاں دے گھر وچ سورہ جمعہ نازل ہوئی، اج او جمعہ وی نہیں پڑھ سکدے۔ اور اک اک کر کے ساریاں نوں میں ٹورن آلا، سواریاں تے بٹھان آلا۔ علی اکبر، قاسم، عون و محمد، عباس اور باقی جاں نثار، ساریاں نوں میں ہتھیں ٹوریا۔ سواری تیار کھلوتی ہے، مینوں ٹورن والا وی کوئی نہیں۔ جس وقت میرے بھائی حسن جام شہادت نوش کیتا، میں سر تے ساں۔ مینوں انہاں اودوں آکھ چھڈیا سی، حسین رو نہ، مینوں تیری شہادت تے رونا آندا ہے۔ میں تے میرا ساہ تے سوکھا نکلے گا، میرے سر تے توں کھلوتا ہیں، لیکن جدوں تیرا ویلا آئے گا، اس وقت تیرے سر تے کوئی نہیں ہونا۔ توں گھوڑے توں ڈگیں گا، مصطفیٰ نہیں ہون گے، بابا علی نہیں ہون گے، میں کول نہیں ہوواں گا۔ او وقت وی عجیب ہوئے گا۔ اے حسین، حوصلہ کر۔ سیدہ زینب روئی تے حسن پاک نے آکھیا، توں نہ رو، توں اجے حسین دی شہادت تے رونا ہے۔ عون و محمد دیاں لاشاں توں ویکھنیاں۔ حوصلے والی خاتون ہے۔ پہاڑ جیڈا حوصلہ اس خاتون دا کہ جیہڑی ڈولی نہیں، صبر دا مظاہرہ کیتا۔ ایتھے حسین پاک نے آکھیا، میری بھین، اج اگر میرا ویر حسن ہوندا تے یقیناً مینوں لگاماں ہتھ وچ پکڑاندا۔ میرا بھائی عباس ہوندا، رکاباں تھلے تلی رکھدا۔ میرے نانا جان ہوندے، تھپکی دے کے سوار کردے۔ میری ماں فاطمہ ہوندی، متھا چومدی۔ میرے بابا علی ہوندے، مینوں تلوار پکڑاندے۔ اج سارے رشتے تیرے نال۔ اج میرے سارے رشتے تیرے نال۔ ذرا اٹھ، نانا بن کے متھا وی توں چم، ماں بن کے مینوں سوار توں کرانا، ماں والا پیار وی توں دینا۔ باپ وانگوں توں ذوالفقار حیدری میرے ہتھ وچ دے، حسن بن کے لگاماں میرے ہتھ وچ پکڑا، عباس بن کے رکاباں وچ تلی رکھ۔ سارے رشتے تیرے نال۔ سیدہ زینب پگڑی چکی، ویر دے سر تے رکھی۔ چراغ گولڑہ حضرت پیر نصیر الدین نصیر، آپ دی روح وی شاید اتھے کدھرے پھردی سی پئی۔ آپ نے قلم چکیا کہ سر پہ زینب نے جو سر چوم کے باندھی دستار، سر پہ زینب نے جو سر چوم کے باندھی دستار، بن سنور کے جو ہوا دلدل حیدر پہ سوار، شور اٹھا کہ گل باغ بتول آتا ہے، مرحبا دین شہادت کا رسول آتا ہے۔ کس جرأت نال بھین الوداع کر رہی۔ ایتھے بھیناں ویر نوں گھوڑی چاڑھن، انہاں نوں پتہ ہے کہ خوشیاں لے کے لوٹے گا۔ او بھین ہے، ویر نوں گھوڑی چاڑھ رہی تے انہوں ایہہ پک اے کہ حسین ہن واپس نہیں آنا۔ کنفرم سی کہ حسین واپس نہیں آنا۔ متھا چم کے الوداع کیتا۔ حسین گھوڑے تے سوار ہوئے۔ سوار ہون توں پہلے سیدہ سکینہ نوں پیار دتا، لے بیٹی، میں ٹر چلیاں، میرے سینے تے آرام کرن والی، اج رات میں نہیں ہوواں گا، جدوں میری یاد آئے پھوپھی زینب دے قدماں وچ آ جائیں۔ اج دوپہر دے سائے ڈھلن گے، توں یتیم ہو جائیں گی۔ سیدہ سکینہ نوں پیار دے کے حسین سوار ہوئے۔ اچانک گھوڑے نوں ایڑی لگائی، گھوڑا ٹردا نہیں۔ سامنے ویکھیا، ننھی لگاماں پھڑ کے کھلوتی۔ ابا جان، ہک مسئلہ دسدے جاؤ۔ آپ نے فرمایا، بیٹی، کیہڑا مسئلہ؟ کہن لگی، مینوں ایہہ دسو، اج تساں اک نواں لفظ آکھیا، اج توں پہلے نہیں سنیا۔ بیٹی، کیہڑا لفظ؟ تساں فرمایا توں یتیم ہو جائیں گی۔ ابا جی، ایہہ یتیم کنوں آکھدن؟ آپ نے فرمایا، جیہدا باپ دنیا توں چلا جائے، جیہدے باپ دا سایہ اٹھ جائے، او بچہ یتیم ہے۔ عرض کیتی، ایہی تے مسئلہ سمجھنا چاہنی آں۔ جیہدا ہک ابا ٹر جائے، ہک رشتہ ختم ہوئے، او تے یتیم اے۔ ذرا اے تے دسو، جیہدا سہریاں والا علی اکبر ٹر جائے، اوہنوں کی آکھو گے؟ جیہدی پھپھی دی جھولی ویران ہو جائے، جیہدے چاچے دا پتر قاسم ٹر جائے، جیہدا چاچا عباس بازو قلم کرا کے فرات دے کنارے شہید ہو جائے، اوہنوں کی آکھو گے؟ آپ نے فرمایا، اے باقی وضاحت اپنی پھپھی زینب کولوں پچھیں۔ سیدہ زینب آئیاں، ننھی نوں سینے لایا، فرمایا، بیٹی، اج توں بعد سارے مسئلے میرے کولوں پچھیں، ابے نوں جان دے۔ آکھن لگی، پھپھی، تسی کی دسو گے؟ مسئلہ تے ابا جان نے کیتا۔ آپ نے فرمایا، میرے توں ودھ کون جاندا ای؟ کیونکہ کدی وسدا ہا میرا پیکا ویہڑا، میرے گھر وچ لتھے تارے، میں بھین 18 ویراں دی، اج جیوندیاں جندرے مار۔ اس خاندان دی عظمت نوں سلام، انہاں دے حوصلے نوں سلام۔ ادھروں حسین گھوڑے نوں ایڑی لگا کے نکلے، پورے کربلا دے میدان دا چکر لایا۔ یزیدی چھپ گئے، لک گئے، اس انتظار وچ کہ حسین سجدہ کرے۔ جدوں عبادت وچ ہووے، اودوں سر قلم کریے۔ پھر او وقت وی آیا، حسین نے نماز دی نیت بنھی۔ سیدہ زینب پردے چوں ویکھ رہی، آواز اچی نہیں کیتی۔ جدوں شمر تلوار لے کے آیا، یزیدی کوئی نیزہ لے کے دوڑیا، کوئی خنجر لے کے دوڑیا۔ حسین سجدے وچ، سیدہ زینب پردے وچ، دل ہی دل وچ آکھیا، اوئے اجے نہ ماریں ویر میرے نوں، اجے پوری نماز نہ ہوئی۔ قرآن دے قاری میں تاں سہہ سہہ ویکھے، پر نماز دا قاری نہ کوئی۔ نماز دا قاری اج ویر زینب دا، جیہدی ہیٹھ خنجر دے ہو۔ ظالماں نے نہ ویکھیا کہ حسین دا سر سجدے وچ۔ آ کے سر قلم کیتا، نیزے دی نوک تے بلند کیتا، تے یزیدیاں نے رقص کیتا، شراباں پیتیاں، نعرے مارے، زین العابدین بیمار تے کوڑے برسائے۔ ویکھ تیرے بابے دا سر کٹ دتا ہے، تن توں جدا کر دتا، نیزے دی نوک تے بلند ہو گیا۔ عابد دے چہرے تے مسکراہٹ آئی۔ انہاں آکھیا، ہسدا کیوں ایں؟ آکھن لگے، او دنیا دے کتیو، تسی میرے بابے دا سر تن توں جدا کیتا ہے، میرا بابا پنج تن توں جدا نہیں ہویا، قیامت تک نہیں ہوئے گا، ہمیشہ ناں زندہ رہے گا تے میرے باپ دا زندہ رہے گا۔ اے یزیدیو، تہاڈا نام گالی بن جائے گا۔ لکھاں ماواں دی جھولی وچ میرا بابا انج فیض تقسیم کرے گا۔ کوئی پتر مظہر حسین بن کے آئے گا، کوئی نذر حسین، کوئی اظہر حسین، کوئی غلام حسین، کوئی محمد حسین، کوئی علی حسین، لکھاں حسین آن گے۔ یزیدیو، تہاڈا نام وی مٹ جائے گا۔ نہ یزید کا وہ ستم رہا، نہ زیاد کی رہی وہ جفا، رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا۔ قیامت تک ناں حسین دا۔ حسین دا سر کٹ گیا، لیکن اج وی مسلمان سارے حسین نال، منافق نہیں، مومن حسین نال۔ مومن گج وج کے، کیونکہ مومن نوں پتہ ہے، حضرت صدیق اکبر فرماندے نیں کہ جن نے آقا نوں خوش کرنا ہے، نبی دی آل نال محبت کرے، نبی دی آل نال پیار کرے۔ جیہڑا نبی دی آل نال پیار کرے گا، مصطفیٰ وی خوش، پھر خدا وی خوش۔ جے نبی خوش ہو گئے، تیری دنیا وی روشن، تیری قبر وی روشن، تیرا حشر وی روشن، کیونکہ قبر وچ وی حضور آنی، حشر وچ وی شفاعت میرے نبی کرنی۔ اے یاد رکھ لے، نہ رشتے ضروری نیں، نہ رشتے ضروری نیں، نہ نہ یار ضروری نے، دن حشر دے بخشش لئی سرکار ضرور۔ اچی آواز نال آکھو، دن حشر دے سرکار ضروری نے۔ تقریر لمبی تے نہیں ہو گئی؟ اچھا، مینوں ٹائم the نہیں پتہ لگا۔ بہرحال، کیونکہ روزانہ ایہی کم ہے ساڈا، اگر تہاڈی اجازت ہووے تے اک شعر ہور پڑھ لواں۔ تے ایہہ جیویں تسی میرے نال پڑھیا، پڑھنا انج ہی جی۔ اگر تسی انجے پڑھیا تے اس توں اگے اک ہور پڑھ دیاں۔ ایہہ تے جنا کرم ہوئے نا، اونی دیر ہی چنگی ہے۔ کوئی وی چیز حد توں زیادہ نہیں ہونی چاہیدی۔ حاضرین کرام، ایہہ ذکر میں ساری رات کردا رہاں، تساں رجنے ہی نہیں۔ ان کے اوصاف کا اک باب بھی پورا نہ ہوا، ہو گئیں زندگیاں ختم اور قلم ٹوٹ گئے۔ اک واری آواز نال آواز ملایا جے کہ نہ رشتے ضروری نے، نہ یار۔ اگر کوئی آکھے مولوی بھئی اخیر تے شعر ہی پڑھیا تے حوالہ تے دتا کوئی نہیں، بھئی ایہہ رشتے ضروری نہیں ہے، کتھے لکھیا ہے؟ پڑھ اللہ دا قرآن، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ سارے رشتے دنیا تک، نہ رشتے ضروری نے، نہ یار ضروری نے۔ سرکار کیوں ضروری؟ ایہہ وی دلیل لے لے۔ آقا نے فرمایا، انا اول شافع و اول مشفع یوم القیامۃ، انا حامل لواء الحمد یوم القیامۃ، تحتہ آدم ودونہ ولا فخر، انا اول من یحرک حلق الجنۃ۔ ترجمہ کر دیاں۔ حضور فرمایا، لوائے حمد میرے ہتھ وچ ہوئے گا، آدم توں لے کے عیسیٰ تک ہر نبی میرے جھنڈے تھلے۔ حضور نے فرمایا، سب توں پہلے شفاعت میں کرنی، میری کیتی شفاعت قبول ہوئے گی۔ سب توں پہلے جنت دا زنجیر میں کھٹکھٹانا۔ تے فیر نتیجہ کی نکلیا کہ دن حشر دے بخشش لئی سرکار ضروری نے۔ سرکار ضروری نے۔ ہن گل اوہی آ گئی قادری صاحب، چشتی صاحب، اوہ گل آ گئی۔ کیہڑی؟ ایہہ لیک لوہے تے۔ بڑی توجہ کرنی۔ ایہہ لیک لوہے تے پنج تن دی محبت لئی، ہن نیک وی ماواں دے کردار ضروری نے۔ ہن نیک وی ماواں دے کردار ضروری نے۔ کم ظرف کون کون ہے؟ تساں ہن نہیں بولنا، ہن ایہہ چھتاں بولن گیاں، ایہہ کندھاں بولن گیاں۔ سبحان اللہ ڈک کے تے وکھاؤ ہن، جیہڑی میں گل کرن لگا۔ ایہہ جیہڑی میں گل کرنی، تسی کوشش کرو سبحان اللہ نہیں آکھنی۔ میں ویکھاں کیویں نہیں نکلدی سبحان اللہ۔ کہ کم ظرف کون کون ہے، عالی ہے کون کون؟ کم ظرف کون کون ہے، عالی ہے کون کون؟ بو جہل کون کون ہے، غزالی ہے کون کون؟ پیارے علی کے نام کا، پیارے علی کے نام کا نعرہ لگا کے دیکھ، چہرے پکار اٹھیں گے، حلالی ہے کون؟ کم ظرف کون کون ہے، عالی ہے کون کون؟ بو جہل کون کون ہے، غزالی ہے کون کون؟ پیارے علی کے نام کا نعرہ لگا کے دیکھ، چہرے پکار اٹھیں گے، حلالی ہے کون کون؟ ہن نیک وی ماواں دے کردار ضروری نے۔ جنہاں دیاں ماواں چنگیاں ہون، اوہ پتہ ہے کی درس دیندیاں کہ پترو، جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، اس کو کہیں سکون کی دولت ملی نہیں۔ مجھ کو تو اماں نے یہی درس دیا ہے، اس زندگی پہ ہو لعنت جس میں علی، اس زندگی پہ ہو لعنت جس میں۔ ہن نیک وی ماواں دے کردار ضروری نیں۔ ہن نیک وی ماواں دے کردار ضروری نیں۔ عقیدے دی گل کراں کہ چھڈ یار کدورت نوں۔ چھڈ یار کدورت۔ چھڈ یار کدورت نوں، ایویں مار نہ ٹکراں توں، ایویں مار نہ ٹکراں توں۔ سنی بولے گا، پنجاں نوں جے لبھنا ای، فیر چار ضروری نیں۔ پنجاں نوں جے لبھنا ای، فیر چار ضروری نیں۔ اسلام کی عظمت کے، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، گر چاند محمد تو ستارے ہیں صحابہ، گر چاند محمد تو ستارے ہیں صحابہ۔ ہر سنی کو، صرف سنی کو دل و جان سے پیارے ہیں صحابہ، ہم فخر سے کہتے ہیں ہمارے ہیں صحابہ۔ پنجاں نوں جے لبھنا ای، فیر چار ضروری نیں، فیر چار ضروری نیں۔ حاضرین کرام، ایہہ ذکر ایسا ہے، ساری رات لگا رہواں، تسی نہیں رجنا۔ بس آخر تے اینی گل کرنا، چراغ گولڑا حضرت پیر نصیر الدین نصیر فرماندے نیں، یا حسین ابن علی، جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا۔ ترنم ہے، ترنم ہے، ترنم۔ آہدن جھوم کے سناؤ۔ میں چشتی ہاں، شعر میرا ذوق ہے۔ کہ یا حسین ابن علی، جھوم کر ہم جو، ارے جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا۔ بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا۔ جی، یا حسین ابن علی۔ کیونکہ حشر ہے ہی حضور دی آل دے حبداراں واسطے۔ دوبارہ۔ یا حسین ابن علی، جھوم کر ہم جو، ارے جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا۔ بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا۔ میری دعا ہے اللہ تعالیٰ صدقہ پنج تن پاک دا، حضور دے اصحاب دا، سرکار دی عزت و ناموس دا، تمام احباب دیاں جھولیاں مراداں نال بھر دے انشاءاللہ۔ ختم شریف اور دعا انشاءاللہ۔